سامنے ساڑیاں فریاد ہوئے نہ مکھ تے پردہ پامائی نہ مکھ تے پردہ پامائی ایک واری زیارت ہوون دے کیڑی سونی دعا منگی ہے توڑے حق کچھ خدا قبول کرے سی یقیناً نہ مکھ تے پردہ پامائی ایک واری زیارت ہوون دے اساں کاری تیری صورت دے اساں کاری تیری صورت دے ایسا کاری تیری صورت دے ایسا کاری تیری صورت دے من منت تلاوت ہوون دے تسا نہیں بول دے نہ بولو ایسا کاری تیری صورت دے اسکاری حضور سیدنا صدیق اکبر روندے ہی بیٹھن حضور دا چہرہ ہی دے دے بیٹھن حضور فرمایا صدیق کیوں رونا ہے آدھے سونیا میرے دل تمنا ہے میرا جی کردہ ہے اکھ میری ہوئے چہرہ تیرا ہوئے اکھ میری ہوئے چہرہ تیرا ہوئے حضور فرمایا صدیق اور کیا منگتا ہے آدھے سونے دولت میری ہوئے ہاتھ تیرا ہوئے بیٹی میری ہوئے نکاح تیرا ہوئے نا توڑی سبحان اللہ لے کو قتل کرنا دے سنا نہیں آدھے تسی بندے نو ایک فرنٹ تے سیٹ مال لین دے اور جنے اندر کریں دے بیٹھے ہو ماشاءاللہ اسکاری تیری صورت دے اسکاری تیری صورت دے اسکاری تیری صورت دے من منت تلاوت ہوون دے اسکاری تیری صورت دے اسکاری تیری صورت دے حضور سید صاحب شاہ سہیں دل نمدیاں ہس کے لٹ لے دل نمدیاں ہس کے لٹ لے پھر مکھ تے پردہ سٹ لے اے پردہ شکوا اکھیاں دا اج دور شکایت ہوون دے اے پردہ شکوا تواڈے واسطے دعا کھڑا منگدا تواڈے واسطے اے پردہ شکوا تیرے مقدا نین توا کر تیرے مقدا نین توا کر تیرے مقدا نین توا کر مت دل دا ویڑا صاف کر مت دل دا ویڑا صاف کر ہٹی رہنے دے چلمن مکھڑے تو ہٹی رہنے دے چلمن مکھڑے تو نینا دی زیارت ہوون دے اسکاری تیری صورت دے اسکاری تیری بھائی شریف صاحب تو میرا پڑوسی ہے میری ایک تمنا ہے دے دے سا اسرائیل جان تینوں حضور سہیل منظور سہی دے دے سا اسرائیل جان تینوں ایک دسنا علم تینوں
کہ محبوب جو ہے بے صورت او بھی سامنے صورت ہونے دے کہ محبوب جو ہے بے صورت دا او بھی سامنے صورت ہونے دے اسکاری تیری صورت دے اسکاری میں حاکم نہیں تو حاکم میں حاکم نہیں تو حاکم ہے میں حاکم نہیں تو جرا نبی نو حاکم اندہ ہے سبحان اللہ میں حاکم نہیں تو حاکم ہے تو حاکم کیتا حاکم نو تو حاکم بن کے بیٹھو وہ میری ختم حکومت ہون دے تو حاکم بن کے بیٹھو میری ختم حکومت ہون دے اسکاری تیری صورت دے اسکاری تیری صورت دے من منت تلاوت ہون دے نمکتے پردہ